رکشے۔ چنگا۔ رکشے، میری بات سنو یار، میری گاڑی کا نا ٹائر پنچر ہو گیا ہے، تو مجھے نا رکشے پہ بٹھا کے نا ڈی گراؤنڈ لے جاؤ۔ لیکن تینوں اوہدا پہلاں پلگ صاف کرنا پینا۔ یار، مجھے صاف نہیں کرنا۔ توں پلگ صاف کر، میں چوک چنگل دینا۔ بلکہ ڈی ڈی چوک اے، ایہہ چ ہن چپا ای دینا پینا۔ جی۔ میری بات سنیں، مجھے کوئی اچھا سا نا کیوٹ سا رشتہ چاہیے۔ کداں دا منڈا ہونا چاہیدا؟ منڈا ہووے امیر ترین تے پڑھیا لکھیا ہووے، اچھا۔ اچھا۔ ہاں جی، مینوں اوہدے نال ویاہ کروانا اے۔ امیر ترین ہووے۔ جی، جی۔ کوٹھی ہووے۔ ہاں جی۔ ہور؟ ہور گڈی مینوں گفٹ کرے تے گڈی بھلا کیہڑی ہووے؟ کیہڑی؟ مینوں V8 چاہیدی اے۔ V8؟ جی، جی۔ ایہہ ویکھ لا، اوہنے اوہدے حساب نال تینوں ٹنگ کے رکھنا۔ کی کہہ رہیا اے؟ V8 گڈی جیہڑی اے نا، اوہ تینوں چاہیدی، کوٹھی چاہیدی، بنگلہ چاہیدا آ۔ ہاں۔ V8 کیہدے کول آ وی؟ ہیگی کسے کول؟ نہیں، کسے کول وی نہیں۔ جے ویٹ لینی اے تاں دس۔ ایہہ تینوں اوداں ای گزارا کرنا پینا آ۔ مینوں نہیں پتا، میں اوہدے نال ویاہ کروانا جیہڑا مینوں V8 لے کے دے گا۔ اوہ V8، اوہ گڈی ذرا تھلے لے آ۔ تھلے نہیں، تینوں پتا۔ اوہنے کیہڑا کوئی تھاں ای مار دینی آ۔ تینوں پتا رکشے حساب نال حامی بھریں، سلنڈر چوری ہو گیا رات دا۔ گڈی کوئی ہور لے لا۔ تینوں پتا میریاں ڈیمانڈاں ذرا اچیاں اچیاں نیں، میں تھلے والی چیز نوں ہتھ نہیں پاندی، سمجھ آئی؟ تے فائدہ کی؟ کرولا لے لو، کرولا کیہدے کول آ؟ ہیگی کسے کول؟ تے آ مینوں ذرا اوتھے لاؤنا آ نڑ ول کے۔ میری گل سن۔ لو کوئی گڈی ہیگی اے۔ بھائی، سویکا ہیگی آ تے اللہ بھائی تیرے نصیب چ کرے، اپنے بچیاں دے کم آوے، تیرے بھین بھراواں دے۔ ایدھر اک چکر لگ گیا، اوہ گڈی آ جانی۔ یا اللہ! تے جے لگ گیا دوجا چکر، اوہ وی گڈی گئی، سدھا ای ڈبا۔ یا اللہ! یا اللہ! تے جے ڈبے والا وی نہ رہیا تے فیر آپ شروع ہو جانا، اے تیجا سخیا، اے سخیا، ایتھے تیجا۔ تے جے ایہہ وی نہ ہویا، ایہہ وی نہ ہویا۔ اودھر نہ جائیں بھین، نہ نویں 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 دا۔ میری گل سنو، مینوں نہیں پتا، مینوں بڑی اگ لگی پئی اے، اگ لگی پئی، مینوں ویاہ کرنا اے۔ تیری اگ جیہڑی اے نا، فیصل آباد والیاں دے بس دا روگ نہیں۔ کیوں؟ ہیں؟ توں نا جہاز تے بہہ کے کسے جیز دے کھمبے تے چھال مار، تاکہ تیریاں ڈیاں ای پھڑک جان۔ وے تیرا بیڑا غرق ہوئے، تیریاں پھڑکن، میریاں جیز دا کوئی ضروری نہیں، ٹیلی نار دا آیا، اوتھے چھال مار دینی، اگ بجھاؤنی، نیٹ ورک نہیں ویکھنا۔ ہاں، ایہنے ساریاں بھیناں انج خوش رکھیاں اے۔ ٹیلی نار دیندا اوہناں نوں۔ اچھا۔ ہاں۔ میری گل سنو، ایدھر آؤ، میں تہاڈے نال کوئی بیٹھ کے میٹنگ کرنی۔ بیٹھ کے کر لو۔ آ جاؤ جی، آ جاؤ۔ جی۔ اچھا، میری گل اوہ ہے صوفی۔ کی آ وے؟ کی آ، آؤنا نہیں؟ اوئے آ جا وے۔ او ہے صوفی۔ اوہ نہیں آؤنا، رانا بشیر آ گیا۔ جی۔ میری گل سن، ایتھے رشتے کروا رہے کہ کی کروا رہے؟ اوئے، اوہ اوہناں the understanding ہیگی آ۔ انڈرسٹینڈنگ نہیں، میں ہنے پولیس نوں کمپلین کرنی اے جیہڑا توں کم شروع کیتا ہویا اے۔ اوئے، اوہناں the understanding آ، اوہدی دوست آ اوہ۔ اوہ دوست نہیں اے، کچھ ہور اے، اوہدے پچھے زپ کھلی ہوئی۔ ایدھر آ۔ ہاں جی بھائی۔ 1000 روپیہ پھڑ۔ کاہدا؟ مینوں بڑا مزہ آ رہیا، مینوں بڑا مزہ آ رہیا۔ 200 تہاڈا بندا وچوں۔ میری گل سن، ایہہ 1000 روپیہ کس چیز دا؟ مینوں ہن دس، توں رشتے کروا رہیا۔ چمڑ گلے دا۔ پھٹے منہ تیرا، اس طرح دا کم کروا رہیا۔ چمڑ گلا وی دسیے؟ چمڑ گلا مینوں ذرا صحیح طریقے نال دس، کی ہوندا اے؟ آہ لتاں تانہہ کر۔ کی کہہ رہیا؟ اوئے پرے ہو کے بہہ جا۔ اچھا، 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 اچھا۔ آہو۔ ہر کم کم ای۔ آہ لت لاہ۔ کیوں؟ ایہدا بل تے بل چڑھ جاندا۔ ایہناں دا بل تے بل چڑھدا، میں لت تے لت رکھاں، میرا ٹل تے ٹل چڑھ جاندا۔ چھڈ مینوں، چھڈ، چھڈ۔ او چھڈ، او چھڈ مینوں، چھڈ۔ ایہہ صلح کردے، لڑے آ۔ یار، ایتھے بہت زیادتی ہو رہی اے وچارے دے نال۔ زیادتی ہن اوہنوں ہون لگ پئی آ۔ میری گل سنو رکشا جی، ہاں۔ میں بڑی مجبور ہاں تے بڑی مسکین ہاں۔ اوئے مجبور ہیگی، ایہنوں آٹے دا تھیلا لے کے دے۔ جی بھائی۔ میرا 1000 روپیہ مینوں دے دے۔ کیوں؟ مینوں مزہ نہیں آ رہیا۔ اچھا۔ سانوں وی بندے ایداں دے لبھ کے دئیں گا؟ ایداں دا؟ ایس طرح دے۔ اج ایداں دا گیا آ۔ نہیں، مینوں تے کدی وی نہیں ایس طرح دا چاہیدا۔ ایہہ ساون بھادوں جے ایداں دے لبھ جان، بڑی گل آ۔ نہیں تے آہ۔ اوئے اللہ، کتنا سوہنا بچہ۔ گل آ۔ اجے توں دیکھیا نا، چیکاں نکل ڈئیاں۔ ہائے اللہ۔ تے جدوں اوہنے شروع ہونا۔ اوئے، تینوں تمیز نہیں ہے گل کرن دی۔ بھائی، دس کے آیا کرو، کوئی دل دا مریض وی ہوندا۔ پریا، ایہناں ویاہ کرا لا، چپ۔ او کنجرو۔ مجھے کسی نے بددعا نہیں دی کہ تمہیں ایسا ہی ملے گا۔ ایہہ سر، ایہہ اوہ دوشیزہ جیہناں تہاڈی شادی کرنی ہے۔ او تہاڈے کول کوئی چنگا پیس ہے نہیں؟ او گندی نسل دے، او میرے کول کھلوتی سوہنی تاں لگے۔ او بھائی۔ فدو بنا گا۔ او تہاڈی بھین دے ماں دی۔ کوئی سوہنا پیس دے اوئے۔ او سوہنا پیس ہے۔ آہ جیہڑے گندے کم نہیں ہوندے، اوہ توں وی گندا ایں توں۔ سوہنا پیس۔ کی کہہ رہے؟ سوہنا پیس؟ اپنی شکل ویکھ تے میری ذرا غور نال ویکھ، اپنا ہتھ دکھا نا ذرا۔ آہ دے، آہ دے، آہ تیرا، آہ میرا۔ ویاہ وی بس پیا۔ کی اصل چ میں آفس چوں سدھا آ رہیا، نہاتا نہیں۔ آفس دے وچ تینوں پتا نہیں، سب توں ڈونگھے گٹر چ ایہہ وڑدا۔ گٹر دا تے انج ناں لیندے جیویں گھر جوائی آ۔ میری گل سن، ویسے اک گل دساں، چاکلیٹ کلر ہے نا، ویسے تھوڑا جیہا مینوں اچھا اچھا لگ رہیا۔ اچھا، اللہ کرے۔ ہن ایہدا ہن کی کرنا؟ ویاہ کراؤندے تہاڈا۔ سہاگ رات سامنے۔ کنی ایج ہے ایہدی؟ ہاں، میری ہوئے گی 40-45 سال دی۔ نہیں، نہیں، واقعی۔ پتا کی گل، ایہناں نے کیہڑا کسے نوں دسنا۔ صحیح دس۔ میری ایج ہے 25 ایئرز۔ اوہ 17 سال وڈی ہے میرے نالوں۔ کی؟ ایہناں عورتاں دی میں نفسیات سمجھدا۔ کولا بچہ ویکھ کے وی ہولدا پینا۔ میری گل سن، ایدھر آ، ایدھر آ ذرا۔ توں ایڈا شوخا نہ بن، توں میرے ابو دی ایج دا ایں، توں اینا پرانا ایں کہ تیرے نال دے بابے وی مر گئے نیں، سمجھ آئی؟ اور مرے کس طرح؟ چوڑیاں فلم توں 11 سال بعد میری آمد آ۔ کی؟ پتا کی آ؟ چوڑیاں فلم، اوہ گانا ایتھے۔ 12 سال بعد۔ اوہ چوڑیاں فلم تے گانا ایتھے ہی ہویا۔ کیہڑا؟ اڈ کوٹھے اتے کاواں وے۔ بکواس، بکواس، حالانکہ ٹائی ٹینک توں بعد فلماں کیتی کوئی نہیں۔ او بھائی، ٹائی ٹینک۔ ہاں جی۔ یار، ایہنوں کیہڑی آ یار، 1000 روپیہ پھڑیں۔ ایہہ کاہدا؟ مینوں نا اوتھوں پاورٹین منگا کے دے۔ ایہہ سالا کتے دندی وڈھ بیٹھا۔ توں دس سکدا ایس گھر دے وچ ہو کی رہیا اے؟ جتھے تک میرا ذہن کم کردا، ایس کمرے چ سیکسیڈنٹ ہوندے آ۔ میرا وی مائنڈ ایہی کہہ رہیا کہ ایتھے کچھ ہور، ایتھے دی اوئے شے نہیں ہوئے۔ 9 نمبر کمرے چ لے کے چل ایہناں نوں۔ اسیں، سانوں دوواں جیاں نوں؟ ایہہ دوواں جیاں نوں۔ کیہڑے نیں؟ جان۔ جی۔ آؤ وے، او مر گیا نہیں جی۔ توں جاننا کیا کر؟ ایتھے چوری توں ٹیکس دین توں انکار کیتا۔ اوئے بلو بھائی، اوئے اپنی اکھاں کھول کے تے اک گل میری سن لے۔ اوئے اگر توں اچھو نوں ٹیکس نہ دتا، اوئے اچھو ایتھے لاشاں دے ڈھیر لا دے گا۔ یار، ایہنے دوجی واری کہہ تا ایہہ گل۔ پریا، اوہ یا تے لاؤندا ہونا تاں ہی کہی جان ڈیا۔ اوئے، ایہنوں عقل ہے وا؟ پریا، عقل ہووے تے لاشاں دے ڈھیر لاوے، کلی کلی نہ لاوے نا۔ اوئے بکواس نہ کر اوئے۔ سوری، مینوں تاں پتا، مینوں تاں پتا، اوہناں نوں دس۔ اوئے ایہنوں دس اوئے، میرا تعارف کروا۔ اچھو، اوئے اچھو۔ اچھو۔ میری گل سن بدمعاشا، ایتھے میری بھین سی جیہڑی ٹیکس دیندی سی۔ بلو بائی تینوں کوئی ٹیکس نہیں دے گی۔ اوئے بھین وڈی ہووے یا چھوٹی ہووے، اوہ ساریاں ہی دیندیاں نیں۔ اچھو پہلوان کتے اج دا بدمعاش نہیں آ، دھیاں بھیناں والا، اوہنوں سارا ہی پتا وا۔ اوئے بدمعاش دی کوئی دھی بھین نہیں ہوندی۔ جنی بدمعاش دی دھی بھین ہوندی، کسے دی وی نہیں ہوندی۔ اوئے! اگلا بدمعاشی کر کے چلے جاندا، مڑ کے دل چ 150 بندہ گال کڈھدا۔ ایسے گلوں کہندا تینوں بدمعاشی حساب دی کریا کر۔ اوئے، اوئے ایہنوں دس اوئے کہ وڈی بائی میرا کنا حیا کردی سی۔ وڈی بائی تے ایہدا اینا حیا کردی سی، جدوں اوہنے مجرا کرنا، چودھری نوں نال ہی بہا لینا اوہنے۔ اوہنے کہنا اپنے وچوں چکی جا، بعد چ رولا پیندا وا۔ اوئے کی کہہ رہے اوئے؟ اوئے ایہنوں عقل ہے وا؟ ویرے ایہنوں عقل ہوندی تے ساڈے نوں گولی ماری جاندا۔ پہلوان نہ یار۔ میری گل سن، ایہہ ہے کون اے؟ ایہہ بدمعاشاں چوں لگڑ وگڑ نیں۔ ہیں؟ اسیں بدمعاش آں تے توں سانوں کیتا ٹیکس دین توں انکار۔ اے چل وے، ٹیکس دین توں انکار کیتا، تینوں نہیں دتی ٹیکس، کی کر لیں گا؟ ایہدے کوئی بدمعاش دی پریشانی وی سمجھی دی ہوندی آ۔ جیہڑا اگلا مونہوں منگن ڈیا، اوہنوں لوڑ آ، نہیں تے کون آؤندا تہاڈے کول؟ اوئے اچھو جس بازار چوں لنگھ جائے، اوئے اوتھے سناٹے پے جاندے نیں۔ جمعے والے دن جاندا ای۔ اوئے اچھو جس دھرتی تے پیر رکھے، اوئے اوتھے بھونچال آ جاندا اے۔ جان دے چودھری، جان دے، جھوٹ آ، جھوٹ آ، تیرا جھوٹ آ۔ مینوں تاں پتہ، میں تاں تیرے نال پھردا۔ مار دھرتی تے جنا مرضی، میں دیکھدا کتھے بھونچال آؤندا۔ اوئے اچھو مٹھ بند کرے تے سارا جہان اوہدی مٹھ چ آ جاندا اے۔ مٹھ چھڈ دے پہلوان۔ پہلوان، اوہ ویکھ لو۔ اپنی چھڈ دے، اگلے دی شروع کر دے۔ میں واں بلو بائی۔ توں جیہڑی مرضی بائی آ، توں بھاویں 11 بائی آ، بھاویں 24 بائی آ۔ توں مینوں نہیں جاندا بدمعاشا۔ ایہہ میں چھو کراں تے تیرا جیہا بدمعاش اڈا دیاں۔ او میں اکھ چ اکھ پاواں تے بلو تیرے ساہ نچوڑ لواں۔ اوئے اوہ لت چ لت پاوے تے توں تر کے گھر نہ جاویں۔ پہلوان، سانوں تے پتہ۔ جے لت چ لت پاؤن نال ایڈا برا حال ہوندا، میری لت چ لت پوا دے، میں رڑھ کے جانا چاہندا ہاں۔ تیری مہربانی۔ تیری مہربانی، پوا دے، لت چ لت پوا دے۔ جے تینوں اینا او جے اوہ نہیں پاؤندی تاں تیری مہربانی، آپ ہی میری۔ تیری مہربانی، میں رڑھ کے جانا چاہندا، میں رڑھ کے۔ او جے تیرا اینا ہی شوق آ تے فیر وی میں تیرا قدردان آں۔ او جی۔ او لتاں چ لت تے نہیں، توں لتاں چ منہ پا لے۔ او نہیں اوئے، پہلے توں پا لا، فیر میں پاواں۔ پہلوان، اسیں تے عملے والے آں۔ عملے والے، عملے والے منہ چ نہیں پاؤندے؟ نہیں۔ عملے والے تاں پاگلو تسیں، تہاڈے کول تاں ہنر آ، تہاڈے کول تاں ہنر آ۔ اسیں تاں اجے انجان بندے۔ اوہنوں عقل ہے وا۔ او ویرے، اوہنوں عقل ہوندی تے ایس ٹائم ایتھے کھلوتا ہوندا، اپنے کتے کم تے لگیا ہوندا۔ او بلو بائی، مینوں لگدا تیرے گاہک نے وی گولی کھانی اے۔ ایہدا گاہک گولی کھاندا نہیں، ایہدا گاہک گھروں ہی گولی کھا کے آؤندا۔ اگلا نہیں پر جدوں بگانے گھر آؤندا بندہ، ایویں نہیں آؤندا۔ ایہہ کوئی اپنا گھر تاں نہیں نا ہے۔ وے توں مینوں نہیں جاندا؟ میں تینوں جاندا۔ ہیں؟ کی ایہدے چ کنڈ اے؟ جی اوئے، او چودھری اوئے۔ ہاں جی۔ آہ جیہڑا میرے جیب دے وچ 150-200 آئے نیں، ایہہ وی کڈھا لینا جی۔ اوئے بکواس بند کر اوئے۔ اوہنے فل چڑھائی کیتی۔ اوئے خان صاحب۔ ہاں جی۔ اوئے پنج گولیاں ماراں گا تے چھ موریاں کراں گا اوئے۔ اوئے آہ ایہدی گنتی ٹھیک نہیں ہیگی اے۔ گولیاں کنیاں ماریاں؟ او پنج گولیاں تے چھ موریاں۔ موریاں چھ چودھری؟ اوئے اک موری ایہدی اپنی ہوئے گی۔ چودھری، اوہ تے خشک موری آ، اوہنوں وی اوہناں موریاں چ پائی جانا توں۔ او توں گولی نوں تیل لا کے نا اوسے موری چ پنج مار دئیں۔ آہ مینوں استاد نے اگے موسیقی سکھائی آ۔ توں ایڈا یب چ ضرور پینا، اکو گولی دے وچ نا رسی بنھ کے پائی جا، نال کڈھی جا۔ اوئے بکواس بند کر۔ اوئے بلو بائی۔ ایہہ کی ہے وے؟ ہولی اوئے میری گل غور نال سن اوئے۔ اگر توں اچھو نوں ٹیکس نہ دتا، ہاں۔ اوئے اچھو تیرے ڈیرے توں کڑی چک کے لے جائے گا۔ اللہ پہلوان، ساڈیاں کڑیاں نہ چکیں۔ کیوں، کیوں؟ او ساڈی کمائی ایہو ہی آ، ساڈیاں کڑیاں نہ چکیں، اللہ تینوں اپنیاں دے دے۔ اوئے کی کہہ رہے اوئے؟ چودھری چلیے ایتھوں، کتے ایہدی دوا لگ گئی تے توں ساری زندگی کنجر رہ جائیں گا۔ اوئے کی کہہ رہے او؟ چلو نکلو، چلو۔ نکلو۔ چل بھیڑ بدمعاشا، ایتھوں نکل۔ چودھری چک لے جانی پینی، چودھری۔ کدھروں چک کے لے کے جانا وے توں؟ چودھری میرے موڈھیاں تے رکھا دے، چودھری میرے موڈھیاں تے رکھا دے۔ اج نہیں او چھڈاں گا ایہنوں چودھری، اج نہیں چھڈاں گا۔ چلا۔ ہن توں سانوں جان دے نہیں بچا رہے۔ توں سانوں اج ہی پہلے میں ڈھاؤں گا، پہلے میں ڈھاؤں گا، پہلے میں ڈھاؤں گا۔ چل، ہن اگلی واری تیری، چل۔ چودھری، چودھری اوئے۔ اوئے ایدھر آ جاؤ، ایہہ تہاڈی لڑائی چ اک ادھے نے صاحبِ اولاد ہو جانا۔ ایدھر آ جا۔ ایہدی لڑائی نے مینوں فل گندیاں کرا دینا ای۔ اوئے بلو بائی۔ ہن تینوں اوتھے چھڈنا نہیں چودھری، چل ایہنوں موڈھیاں تے چک تے لے کے چلیے۔ اوئے موڈھے تیرے بعد چ چکاں گا، پہلے ایہنوں گولی ماراں گا۔ او بس پہلوان، گولیاں توں نہ ڈرائیں۔ اوہنے ہر قسم دی گولی ویکھی آ، نیلے رنگ والی۔ اوہنے تے اتے لاؤن والی وی ویکھی آ۔ ہاں؟ توں کیہڑیاں گولیاں، اگلی 1.5 گھنٹے والی سپرے توں نہیں ڈردی۔ توں گولیاں توں ڈراؤندے آ، بڑی گل آ بئی۔ شرم کر، تیری بائی آں۔ 11 بائی تے اگلی بندے نوں بھیجدی آ، اوہ حال کر دیندی آ۔ اوئے کی کہہ رہے او؟ 11 وجے تے 24 گھنٹے دروازے اگے کھلوتی رہندی ہوندی۔ اوئے بدمعاشا، ساڈی بائی آپ بدمعاش آ۔ دس ایہنوں۔ اوئے اوئے، توں کیہڑے شہر چ بدمعاشی کرنی اے؟ اوئے جے توں بدمعاش ہوویں تے ہر بندہ کہوے ایہدا گریبان میں پھڑنا، ایہدا گریبان۔ تسیں کتھے بدمعاشی کردے او؟ میں ایتھے دی بدمعاش آں۔ ایہنوں ہور نیواں لے کے جاؤں، کتھوں دی بدمعاش؟ ایہنوں میں مکمل تھلے لے جانا، کتھے تک جاندی اے۔ اوئے ساڈی بائی ایتھے دی بدمعاش آ۔ اوئے ہوئے، چلن ہی نہیں ڈیا، چلن ہی نہیں ڈیا، ایدھر آؤ جی۔ بند میک اگے کرن ڈیا۔ میں فیصل آباد دی بدمعاش آں۔ بس جے توں فیصل آباد دی بدمعاش ایں تے ساڈا بدمعاش وی مائی دی جھگی دا اے۔ اوئے۔ اک ادھا ڈاکا صحیح وج گیا تے بولے تے جھگی آ جانا نیں۔ اوئے قادر آباد دیا بدمعاشا۔ اوئے جے مائی دی جھگی دا بدمعاش آ۔ تے پستول سر کر کے اگلے نوں فیر ماردا ای۔ گل اے کہ بھائی اج اسیں کسے نوں چھڈ کے نہیں جانا، اج اسیں لے کے جانا کسے نوں۔ کیہنوں لے کے جانا وے؟ توں مینوں دس، توں مینوں نہیں جاندا ہیگا؟ بلو بائی دے کوٹھے تے بدمعاشی وکھاؤن دے چکندرے۔ اوئے، ایہنے بدمعاشی پانی پانی کیتی پئی اے چودھری ساڈی۔ اوئے خان صاحب! ہاں جی۔ اوئے سانوں دس، ایہہ کڑی کداں لے کے جائیے فیر ایتھوں؟ اوئے تسیں ایداں کرو کہ بولی لگنی اے 17-22، یورپ توں آ رہی اے۔ یورپ چوں آ رہی اے؟ ہاں، پیسے دیو، جے بولی تسیں جت گئے تے تسیں لے جائیں گا، تے جے توں بدمعاش ہویا پورے دناں دا تے توں بولی جتیں گا۔ نہیں نہیں، بولی آپاں کداں جت لاں گے؟ اپنے کول پیسے ہے نہیں چودھری۔ آپاں تاں بولی چ گھروں ہی رہ گئے۔ او پیسیاں دے ڈھیر لا دیاں گے۔ نہیں لگدے، نہیں لگدے، ہے ہی نہیں اپنے کول۔ اوئے جیہڑا کنال روڈ تے 8 مربع زمین اے، اوئے اوہنوں ویچ دے۔ اوئے اوہ اپنا نہیں چودھری، اوہ رولے والا وا۔ او تے جیہڑا ڈی گراؤنڈ پلازہ اے، اوئے اوہنوں ویچ دے اوئے۔ اوئے اوتھے صرف 12 گھنٹے ڈیوٹی کری دی، اوہ ساڈا نہیں ہے۔ اوئے نوٹاں دے ڈھیر لا دیاں گا۔ او لیکن اچھو ایہہ بولی توں کڑی لے کے ہی جائے گا۔ وے جا وے، ویکھ لے وے، جے کڑی لے کے جائے گا، ایتھوں دفع ہو جا۔ او بدمعاشا۔ دفع ہو جا۔ اوہنے اک واری کہیا چودھری، اسیں غیرت والے آں، اسیں اکو واری کہن تے چلے جانا وا۔ ایہہ بولی لگنی۔ ضروری نہیں اگلے کول گال کھا کے جانی، آ جا۔ اوئے پیسے لے کے ہی جاواں گے بلو بھائی۔ بولی دے وچ۔ اوئے تینوں میں نہیں چھڈاں گا بلو بھائی۔ اوئے بلو بھائی۔ او بلو بھائی۔ اوئے چھڈ دے ہن، چلیے کہ چن کھا کے ہی جانا وا، چلیے۔ بولی۔ کہہ رہا، کہہ رہا۔ I love you میرا پپو۔ خیراں، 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 خیراں۔ تہاڈے کوٹھے دیاں بھکھاں دور کر دینیاں سوہنیا۔ ہن کوئی سبزی والا لے آیا؟ پیسیاں والا بندہ، دولت والا بندہ آیا سوہنیا۔ پہلے اوہ لے آیا کر، آپ توں فون کر دیا کر۔ وڈا تماشبین لے کے آیا سوہنیا۔ لیا۔ ہاں جی، ہن تسیں کریلے کول گوشت پکاؤ گے کوٹھے تے۔ لیاؤ۔ ہاں جی۔ ایسی مچھی پکاؤنی۔ اے چودھری صاحب۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ ہو گیا، ہو گیا، ہو گیا۔ ہو گئی، تہاڈے ولوں ہو گیا۔ ہور چودھری صاحب؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ساڈا دل خوش ہو گیا جی، تسیں ساڈے کوٹھے تے آئے۔ ہاں، لیکن ساڈا نہیں ہویا، بس ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ وڈا بندہ وا، تیری وجہ توں ناراض ہو جانا، استاد پرے رہ۔ بھلا ہووے۔ ہور سناؤ، ٹھیک ٹھاک؟ ساڈے قربان جائیے، اوہناں راہواں چ پھل وچھائیے جتھوں تسیں آئے ہو۔ تسیں میری اکھاں چ پین ڈئے، تھوڑے پرے ہو جاؤ، پرے ہو جاؤ۔ من لئی دا، کسے دی گل من لیا کرو۔ پرے تے تیرے امر خاں کھڑا۔ او یار، پرے ہو جا تھوڑا جیہا۔ استاد، ہو جا پرے، تیرا منہ واقعی ایداں جداں چنیاں چ شاور ماریا۔ جان دے یار۔ امر خاں کھڑا، امر خاں کی اے؟ پرے ہو جا ذرا۔ ایہنوں اندر لے جا، میں ایتھے ہی رہنا۔ استاد نوں یار میں دس۔ ایتھے کہ کھلوتا رہ، بھا جی، میں تے اگے کھلو جا۔ جی حضور۔ صدقے جائیے، قربان جائیے۔ اسیں تے کوٹھے چھڈ کے آئے آں بڑے۔ اسیں سوچیا بئی ایہناں کنجراں نوں پیسے وٹا دئیے۔ اوئے ہوئے ہوئے۔ کیونکہ جیہو جیہے حالات جان ڈئے آ نا، اوئے ہوئے، حالات بڑے ناقص ہوئے آ۔ تے اسیں چاہندے آں بئی تہاڈے قرضے لہہ جان۔ چنگی ماں دا ددھ چگیا۔ تاں توں ویچدا رہیا۔ ایہنوں لے جاؤ، انج لگدا میری جان کڈھن والا آیا، ایہنوں لے جاؤ۔ ایہنوں پرے کر لو یار، ایہنوں پرے کر لا۔ یار، 10 منٹ چل جانا پرے، کی تیرا جان ڈیا؟ توں تے نہ کہہ۔ تے مینوں کی آ؟ او میرا تاں فائدہ۔ زمیناں ویچ تیاں، جائیداداں، پراپرٹیاں ویچ تیاں آ۔ قربان جائیے چودھری صاحب، تہاڈے ورگے دلیر بندے ہوندے آ جیہڑے توں پرے ہو جا، مینوں انج لگدا میرے تے تھکن لگے آ، پرے ہو جا۔ اوئے آ جا، آپاں چاہ پی کے آئیے باہروں، اونی دیر کر لین۔ جائیداداں، پراپرٹیاں ویچ تیاں حضور۔ کیا بات۔ اسیں سوچیا بئی پیسے سارے تہانوں وٹا دئیے، فنکشن جیہڑا VIP آ۔ ایہہ تہاڈے پت دا ویاہ جی؟ ہیں؟ تہاڈے منڈے دا ویاہ؟ تہاڈے نال کوئی گل ہے؟ میں استاد ہاں۔ تھوڑے جیہے پرے ہو، سیک آؤن ڈیا، پرے ہو جا تھوڑا جیہا۔ ہو جا یار پرے۔ تھوڑا جیہا پرے ہو جی دا، کسے دی گل من لئی دی، پرے ہو جا۔ توں ایویں کہی جاندا پت دا ویاہ، اوہدا تے نہیں ویاہ کردے، اوہدے ابے دا وی نہیں ہویا۔ ہاں، سارے، اوئے۔ میں صدقے جاواں جو۔ ڈرامے توں ہٹویں بھین نہ دے۔ نہیں، نہیں، قربان جاواں۔ تے میں سوچیا بئی اسیں جائیداد جنی ویچی اے، سارے پیسے جیہڑے آ نا، ہائے ہائے۔ اسیں جیہڑے کنجراں نوں کھلا دئیے۔ ہائے ہائے، صدقے جائیے۔ کریلے گوشت عام ہو جان تہاڈے گھراں دے وچ۔ ہاں۔ بل تر جان بجلی دے۔ آہ۔ سالیا، تیرا بوہے چ ہتھ آ۔ قربان جاواں۔ اوئے، مینوں سپیکر توں ساز چھوٹا لگن ڈیا، ایتھوں اٹھ جا۔ تسیں اکی واری تے منٹ چ اٹھدا وا۔ ہن کیوں نہیں اٹھدا؟ ایتھے کھلو۔ ہائے۔ تے اسیں سوچیا بئی ایہہ جیہڑی پراپرٹی اے نا، ویچی آ، ایہہ ساری تہانوں کھلاؤنی آ۔ فنکشن آ گیا آ، بہت اہم فنکشن آ۔ شادی آ تہاڈے پت دی شادی؟ جی، جی۔ نہیں کردے شادی۔ اوہناں نے سگی بھین نوں آنڈے کھوا کے گرم کر کے کڈھی اے۔ میں تیرے تھپڑ مارنا، چودھری بندہ، مرنا توں۔ چودھری صاحب۔ فنکشن ہیگا ایہہ وی شریکاں دے دو بندے مر گئے سی ساڈے کولوں۔ اوہ ہن مر گئے دے نال مریا تے نہیں جاندا، تسیں فنکشن دسو، فنکشن کتھے آ؟ تے ساڈے ہن جی آئے آ جیلوں باہر 2 سال بعد۔ صدقے، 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 رہائیاں تاں ہوندیاں۔ تے اسیں فنکشن تہاڈے کول کراؤنا آ، تسیں غزل گیت گانا گاؤنا آ، ہائے ہائے۔ جنہاں دے قتل ہوئے آ نا، اوہناں دے دروازے اگے۔ جنہاں دے قتل ہوئے، اوہناں دروازے اگے؟ ہاں جی۔ اج ڈوڈھ مہینہ ہو گیا، میرا گلا نہیں صحیح۔ صحیح تے میں کر دیاں، مینوں دندی دا ڈر آ۔ او شریکاں دے دروازے اگے تسیں گاؤنا آ۔ فنکشن کسے ہور کول کرا لو، اسیں چھڈ تا گاؤنا، ساڈے کول گا رہی نہیں۔ او یار، تہانوں پیسے جیہڑے، حد ہو گئی اے یار تہاڈی۔ پیسے بڑھ گئے بھین دے، اسیں نہیں گاؤندے۔ او گاؤندا وا استاد، ایہہ تے گانہہ سکھاؤن لیا وا۔ میں نہیں گاؤندا۔ ایہہ گاؤندا وا۔ توں گاؤنا آ اوتھے جا کے، جدوں اوہ شریک نظر آؤن نا، جنہاں دے دو بندے مرے آ، تے توں کالیا انج کرنا اے۔ اوہناں نے تے اک واری وی نہیں کرن دینا مینوں، پہلے ہتھ ای کیں کر دینا۔ نہیں اوئے۔ او یار، تینوں کچھ نہیں ہوندا کالیا۔ تیرے نال اوہ گل کرن گے نا، مار کے تھپڑ اوہناں دا منہ اڈا کے رکھ دئیں۔ میں باجے توں ہتھ نہیں چکدا، میں نہیں ماردا تھپڑ۔ او تیرے نال ہونا اوہناں نے، توں ماریں تھپڑ۔ میرے نال کیہنے ہونا؟ تسیں۔ نہیں، میں نال نہیں ہونا اے۔ چلو، میں سدھا ای کراں۔ میں تاں گجرات جانا اے۔ میں جہلم جانا۔ آ کے پچھنا وی کی بنیا تہاڈا۔ نانی مر گئی، اسیں جہلم چلے آں۔ تہانوں تسیں صرف چھڈ کے تے آ جانا وا۔ نانی صادق آباد مری آ۔ اوہ 2 منٹ وادھا گھاٹا کرائی، گڈی چ بہہ کے آئی۔ منگن نالوں چنگا۔ او یار، 5-5 ہزار دیاں بیلاں دینیاں اسیں۔ جدوں اسیں ہونا ای نہیں، چکنیاں مویا۔ آپ جا گا۔ کالیا، توں اوہ نا تیرے سامنے آؤن نا، تیرے دو بندے مرے آ۔ تیرا کم آ کہ اوہناں دی دندی وڈھنی۔ ایڈا مینوں توں کتے بلی کتا سمجھیا؟ میں سمجھیا کی توں ہے؟ ایہہ فنکشن کتے ہور لے جاؤ۔ توں میری گڈی دے کول کھلو جا کے، گڈی میری غائب نہیں ہونی چاہیدی، تینوں میں دس۔ ایہہ پہلے کہہ دیندے تسیں اوہناں نوں۔ ہاں۔ اینی دیر بعد کہہ دیندے۔ جا لے کے آ گڈی۔ گل پتہ کی آ؟ کہ تہانوں دیواں گے اسیں 5-5 ہزار دی نذر۔ نہیں چاہیدی۔ کیوں؟ اسیں گاؤندے ای نہیں۔ آہ چھولیاں دی ریڑھی لاؤن لگا، میں ہوٹل تے چلاں۔ او میں اک منٹ، ذرا فون آیا بھا جی۔ دل کرے قتل والیاں دا آ گیا ہووے۔ ہاں رخسانہ۔ ہیں؟ ایہہ فارغ نہیں ہویا اجے؟ اوئے۔ ایہہ کھادا کی آ؟ چل منٹ مار، اگے جانا، شلوار پا کے تے آ جا۔ چودھری صاحب، ایہہ کون سی؟ ایہہ گھروں فون آیا سی۔ کسے گندی نسل دیا، آیا توں انج جیویں اسحاق ڈار نوں توں لے کے آیا ہیگا خواتین بروکر۔ بھین دے کھچاں دے رولا بنا تیرے۔ چلے نکل ماں دی۔ چل۔ ایہنوں کتے پروگرام ایہنوں ملیا وا اگانہہ سا آ گیا۔ ایہہ سالا سانوں صادق آباد فوتگی کراؤن لگا ای۔ کسے دادڑ پھادڑ عورت دا بچہ۔ او بھا جی، چل۔ او کالے، فنکشن آ۔ توں کر لے جا کے۔ توں ساڈے توں بہترین کنجر آ، آپ کر۔ ساڈے دو بندے مرے آ، اسیں مارے آ یار۔ توں مارے آ؟ دو بندے؟ نہیں، باجی نے مارے آ۔ باجی نے؟ ہاں۔ اوہ کس طرح؟ صدقے، صدقے۔ اوہ بندے آئے کتے دو۔ اوہناں نال باجی نال کتے مک مکا ہویا۔ ہاں۔ اوہناں کول 2000 گھٹ سی۔ اوہ لڑدے سی۔ اچھا۔ اوہ باجی نوں کتے غصہ چڑھیا۔ نہیں، غصہ تے فیر آؤندا۔ باجی نے اوہناں دے گل شفارے گھٹ دتے۔ اک گل شفارے اک مردا نہیں سی۔ فیر؟ اوہدے فیر اوہ نمبو نہیں جس چ کٹ کے رکھی دا۔ ہاں جی، ہاں جی۔ اوہدے وچ باجی نے گل شفارے رکھے، اتوں گھٹ دتا۔ اوہ فنکشن تے اپنی بھین بھیج دے، اوہدا ہتھ رماں۔ بہت برا ماردی آ تیری بھین۔ اوہ تے لاشاں نواؤن لگیاں وی شرمندہ ہوندیاں ہونیاں۔ نہیں، باجی غصے دی بڑی اے نا۔ مرن والا، مرن والا اتے جا کے غصے دی کالا ای آ اوہ۔ مینوں آؤندا نہیں غصہ۔ میں تھرموس آں، مینوں نہیں آؤندا۔ 5-5 ہزار دیاں بیلاں تہانوں دینیاں۔ اپنی بھین نوں گانا سکھا۔ آہو۔ اوہنوں بھاویں 20-20 ہزار لا دے۔ آہو، اوتھے لے جا، اوہ تے اگلے دی ہوشیاری چلاکی توں مار دیندی آ۔ بس نا، اوہ باجی باہر آ گئی آ۔ آ گئی؟ اوہنوں اندر فیر بھیج دے۔ جیلوں چھوٹا ای آ۔ باجی، اک فون آیا تیرا، سن لو۔ ہن فیر آ گیا۔ آ ریحانہ۔ نہیں سندے، نہیں سندے۔ ایہہ سالا لگدا گھوڑی بناؤن دا۔